مگر میری حکم دیتا بابا جی پھر براہ دی کربلا آخری ملاقات کی ہوئی کربلا آدی رہی حسین میری نسل مک گئی کربلا آدی رہی تینو سنا میرے نال مک گئے آئے تیرے بس زندگی آج پھر ہے میرے در پہ آتا ہے سیدہ دا میری اچھے نا گھنٹا دیا تسیاں پکڑا نہیں حسین دا وقت مسافر دا چھے کی سلام کہ میرا دا حکم ہے میں اس وقت سے مجبور کھڑا ساریاں بیبیاں آلیا سینڈ کول آئیاں پھر آلا دے دا مہمان پھر آن جواب دے میری شین ستری کنا دنو آنکھ بی بیا دیے شفی کڑا پھرا بھینا گل پر دے کی دے حوالا نی اندر کیوں نہیں آدھا شالا بھین مار بندی سیدہ دے پھین میں مجبورا زخمہ دے زخمہ بی بیا دیے مجبوری دسا اللہ گوا شفی بھین دے پاس دے کے بھین میں کر کیا دے کھڑے نا بھین میں دے پورا زخمتوں چھوڑا ہار نہیں کرے نا عموماً نہیں شیعہ نہیں میری مجبوری ہے قرآن کی قسم ہے اگر میری اجازت نہ دے شاید تو امتحان چ پہ گئے بیبیا دی اندر میں پٹیاں بنے دیا سیدہ دا بھین میں بڑا مجبور بیبیا دی تو اندر میں زخم گرے دیا نالے میں نے دسا کتنے زخم لگے نہیں تیرے کوئی پتا دے دے شفیع دے بے زمین تے بہ گئے میرے پاس لے کیا دے مناسب تنائی مگر میں وین کرن لگا اور میری اماں میں کہنا تو اڈا پترا تو میں بھرا ہوں آج ہاتھ پہ دیکھا یہ بھوکا ساتھ رکھ کے آئی تھا علی دی دھینو اے چادر وڈی پیاری آئی سیدہ دا پیل میں مجبور منو اکبر دی پر چکھا گئی ہے بی بی دی امانی حسین تو اندر نہ آیا منو اکبر دی دی قسم میں بہرا ویسا جدہ بابا میری سیڑا جائے شبیر بھیل بہرا ویسیا تو اندر نہ آیا شبیر ماتم کر گیا دے کھڑے میں درچے مرکنے میں در آمت لیا جیوی ایسے گردہ تھا جیوی جیدہ کھنا جیوی جی میں
काफी टाइम हो गया है मगर औखी जी गल है मेरी सहरा दी हुसैन जी कितनी खादार हो बारह चौदह हजार भी हजार बोलो मेरे नाल यार इसे मजमे च कै गरीब की थी लगी मैं सद के जावा बीबिया दी हुसैन फौज मुक गई है ब्याह मारे गए नी बचड़े मारे गए नी शबीर भेड़ पुछदी है मक्तल गा तू गिन के ई खैमे गा तई आया किवे जद बाद भेड़ पुछे आया किवे शबीर दा के दसावा बीबिया दी खड़ी है मेरे थके हावी मरना